تیرے بہن توں بعد وسیب نوں سد کے میں ظفر طواف کرائی آ۔ ویلکم ہو گیا گجر صاحب۔ لکھیا کہ میم مار نہ دئیں، پہلے اوہ مار چھڈسی۔ تے کیوں مارنا اے میرا یار بن کے؟ تے گچھا پھلاں دا سمجھ کے ہتھ پایا، تے کیوں چبھنا اے کنڈے دی خار بن کے؟ تے میرا نرم کلیجڑا توں چیریا ای، تکھی تیز تلوار دی دھار بن کے۔ علی حیدرا چل سجن نوں ملیے، گل وچ چمبے گلاب دا ہار بن کے۔ چودھری کڈھ کے آویں، کڈھ کے آویں، آواز ڈبل ہو گئی۔ لکھیا کہ کدے قول قرار توں کریں پکے، کدے وعدے خلافیاں یار کرنا اے، تے کدے نرم زبان نال توں پیش آویں، تے کدے ڈاڈھے نیناں تے توں وار کرنا اے۔ جدوں تنگ کرنا اے، ڈاڈھا تنگ کرنا اے، جدوں پیار کرنا اے، بے شمار کرنا اے۔ بے شمار کرنا۔ جی۔ چودھری ڈبل اے، آواز ڈبل اے۔ گجر صاحب، زندگی وچ ہک واری پیار ہوندا اے، تینوں کیتا اے کردیاں رہنا اے۔ جی۔ جیویں حاکم تے محکوم ہوندے نیں جی، تیتھوں ڈردیاں رہنا اے۔ بھاویں سکھ دیسیں، بھاویں دکھ دیسیں، تیری ہر گل جردیاں رہنا اے۔ ہے جتنی عمر ملازم دی، تیری ذات تے مردیاں رہنا اے۔ خیر ہووے۔ خیر ہووے۔ گورسی صاحب، اگر سندے پئے او کہ ربوں زندگی چ پہلی واری بن گئی اک بشر دے نال بھائیوالی۔ متاں کہیں ویلے کہیں مجبوری توں آوے بن کے آپ سوالی۔ خیر۔ میرے مرن توں بعد میرا ہر لگدا اے لازمی کرے لجپالی۔ بھاویں قبر رحمان دی ویچنی پئے ونجے، سجن نہ مڑ کے خالی۔ جی آہو۔ بلے۔ میرا مالک، میرا مالک بنجر شاداب کریندا اے۔